نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ سفرِ کربلا دے سلسلے دے وچ اج ساڈا چوتھا سیشن ہے۔ اس سیشن دے وچ میری کوشش ہے کہ میں علماء کرام جیہڑے ساڈے اہلِ دین نیں، جیہڑے اس وقت پاک و ہند دے وچ موجود نیں، انہاں دے ارشادات جیہڑے نیں، امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی شان جیہڑی انہاں نے بیان کیتی ہے، انہاں دا میں تذکرہ کر سکاں۔ کائنات دا ہر ولی اپنی ولایتِ مہر جیہڑی ہے، اوہ علی دے گھرانے توں ہی لگواندا ہے۔ سید پیر علی، پیر مہر علی گولڑہ شریف والے لکھدے نیں کہ حسین قیامت تک سچیاں تے بندگی کرن والے بندیاں دی مثال بن کے کھڑے نیں تے یزید قیامت تک واسطے جھوٹیاں، غاصباں، ظالماں تے بداعمالاں دی مثال ہے۔ اگے فرماندے نیں، حسین علیہ الصلوٰۃ والسلام نے دس دتا زمانے نوں کہ میرے نانا دا مصلیٰ جیہڑا ہے، اوہدا وارث اوہ ہووے گا جیہڑا یزیدیت دے سامنے سر نہیں سٹے گا، چاہے گردن ہی کیوں نہ کٹانی پے جائے۔ پیر سید مہر علی شاہ رحمۃ اللہ علیہ کہن دے مطابق اس رات یزیدیت نوں شکست ہو گئی۔ جناب میر سیالوی رحمۃ اللہ علیہ لکھدے نیں کہ امام حسین علیہ الصلوٰۃ والسلام دا جلال حضور دا جلال سی تے ایہہ جلالِ حق سی، جیہڑا باطل نوں برداشت نہیں سی کر سکدا۔ برصغیر تے تمام دنیا دے وچ جتنے وی ساڈے ولی اللہ اور وڈے وڈے علماء دین جیہڑے گزرے نیں، انہاں نے ایہہ سبق کربلائے معلیٰ دے مصلے توں سکھیا ہے۔ تمام اماماں نے کہ حق دا رستہ مشکل ضرور ہے، پر اوہدی منزل اللہ دی رضا وے۔ سید التائبین حضرت حسن بصری توں لے کے تمام جیہڑے فقہ دے امام کہلاندے نیں ساڈے، امام ابو حنیفہ، امام مالک، امام شافعی، امام ترمذی، جتنے وی علماء، مشائخ اور ولی اللہ نیں، تمام دا اک نقطے دے اتے اجتماع وے، اور اوہ وے عشقِ اہل بیت۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نوں قید خانیاں دے وچ تڑپایا گیا، کوڑے مارے گئے، پر انہاں دی کنڈ دے اتے امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی استقامت کھڑی سی۔ ائمہ کریم فرماندے نیں کہ دین نوں بچان واسطے نواسۂ رسول نے اپنا کنبہ، گھر بار لٹا دتا اور اس دن دین دی حفاظت واسطے ساڈیاں جاناں وی اگر چلیاں جان تے اسی کامیاب ٹھہرائے جاواں گے۔ داتا گنج بخش علی ہجویری دی کتاب کشف المحجوب دے وچ، طریقت اور شریعت دے اتے بڑی مستند کتاب منی جاندی ہے، ایہدے وچ آپ نے حضرت علی علیہ الصلوٰۃ والسلام تے امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی عظمت دے اوہ چراغ روشن کیتے نیں جیہڑی رہندی دنیا تک روشن رہن گے۔ علم تے ایمان دی بنجر زمین جیہڑی ہے، انہاں چراغاں دے نور دے نال زرخیز ہو کے بار آور ہو رہی ہے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے نواسے نے تصوف دے نور نوں اوہ جلال بخشیا کہ تصوف قیامت تک واسطے جیہڑا ہے روشن ہو گیا۔ کوئی فرعون کسے فقیر دا ایمان نہیں خرید سکدا۔ فقیری نوں بادشاہی دے وچ بدل دتا۔ سلطانِ ہند خواجہ غریب نواز چشتی رحمۃ اللہ علیہ اجمیری دا کلام اج وی لاہور دے وچ داتا دربار دے باہر سامنے جیہڑا پوری دنیا نوں، آن والے زائرین نوں امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی شان بیان کر رہیا ہے۔ آپ دا ایہہ شعر، شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سر داد ناداد دست یزید، حقا بنائے لا الہ الا اللہ است حسین۔ کہ امام حسین علیہ الصلوٰۃ والسلام اوہ ہستی نیں جنہاں نے لا الہ دی عمارت دی بنیاد اپنے خون دے نال اوہنوں مضبوطی عطا کیتی، جو کہ کوئی مٹا ہی نہیں سکدا۔ اور دین نوں پناہ دین والا وی حسین ہے۔ شاہ است حسین، شاہ وی حسین ہے۔ شاہ کہندے نیں جیہڑا بڑی فراخ دلی دے نال عطا فرماندا ہے۔ بادشاہ است حسین، تے بادشاہ وی حسین ہے۔ بادشاہ اوہ ہوندا ہے جیہدا حکم چلدا ہے، جیہدی حکمرانی ہوندی ہے۔ دین است حسین، دین وی حسین ہے۔ دین پناہ است حسین، تے دین نوں پناہ دین والا وی حسین ہی ہے۔ سر داد ناداد دست یزید، سر دے دتا پر ہتھ نہیں دتا اپنا یزید دے ہتھ دے وچ۔ حقا بنائے لا الہ الا اللہ است حسین۔ کلمے دی بنیاد حسین ہے۔ پیر شاہ عبدالقادر گیلانی رحمۃ اللہ علیہ فرماندے نیں کہ کوئی وی ولی اس وقت تک ولایت دے مقام تے فائز ہی نہیں ہو سکدا جدوں تک اوہدے اتے حسینی مہر ثبت نہ ہو جاوے کہ اوہ حسینی ہے۔ ہر ولی اللہ محرم دا چن ویکھدے خون دے آنسو روندا ہے۔ برصغیر دے ہی علماء و مشائخ و ولی اللہ نہیں، بلکہ پوری کائنات دا ہر ولی، ہر مشائخ، ہر صوفی اس گل نوں جاندا ہے کہ اگر اس رات حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام یزید دی، یزیدیت دی آوارہ منہ زور گھوڑے نوں لگام نہ دیندے تے اج دین اپنی اصلی حالت چ ساڈے سامنے ہونا ہی نہیں سی، بلکہ دین دا اک مسخ شدہ ڈھانچہ جیہڑا ہے ناقابل شناخت ہوندا تے ہر طرف یزیدیت دی مرضی دی حکمرانی ہوندی، احکامات الہیہ نوں پس پشت سٹ دتا جاندا۔ پر ایہہ اسے ذبح عظیم دی قربانی دا ثمر ہے کہ دین اج اپنی پوری آب و تاب و توانائی دے نال تا قیامت روز روشن دی طرح واضح ہو چکیا ہے۔ اگلے سیشن دے وچ ساڈا سلسلہ جاری ہے۔ صدق اللہ العظیم۔